تو جی ساڑھے کول نو آ جاندے باہر بیٹھے قریب آ جو بزرگ نہیں نوجوان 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 آ جاؤ ساڑھے کول بڑی جگہ ہیں تھوڑے واسطے آ جو آؤ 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 تھوڑے واسطے اندر بڑی جگہ رکھ ماشاءاللہ التماس سے دعا برائے ظہور والی ارض و سما بسم اللہ الرحمن الرحیم اللہم کل ولی کل حجت ابن الحسن عسکری علیہ السلام صلواتک علیہ وعلا ابائہ فی الساعت وفی کل ساعہ من ساعت لیل والنہار ولیا وحفظا وقائدا وناصرا ودلیلا وعینا حتی تسکنہو ارزق توام وتمتعہو فیہا طویلا بسم اللہ الرحمن الرحیم یا رب الحسین بحق الحسین اشف صدر الحسین بظہور الحجت القائم حاضر و جتنے آمین دی تکلیف ضرور فرماؤ بسم اللہ الرحمن الرحیم اللہم ارزقنا فی الدنیا زیارت الحسین وفی الاخرت شفاعت الحسین اللہم اکتبنا من زوار الحسین وجعلنا من الباقین فی عزاء الحسین اللہم اشرنا تحت لواء الحسین اللہم اشرنا فی زمرت الحسین اللہم ادخلنا الجنت من باب الحسین علیہ السلام برحمتک یا ارحم الراحمین جتنی ممکن ہے اتنی بلند صلوات بنیے ماشاءاللہ بانیے فرش عزا اور فرش عزا تیبانا لے تمام عزادار و پردیدار جتنی دعاواں تھوڑے سارے دیاں اور تھوڑے ذمہ لگیاں جتنی دعاواں میریاں اور میرے ذمہ لگیاں تمام دعاواں دی مستجابیت دی خاطر سر رل کے صلوات تلاوت منتقم میں آل محمد ورث خون حسین زامن نسل مصطفیٰ ضمانت نسل محمد حقیقی آیت اللہ حقیقی حجت اللہ حقیقی لسان اللہ حقیقی مشیت اللہ حقیقی قدرت اللہ وارث بنا الہ وارث انما وارث شبیر وارث تطہیر پاک بی بی دا بے مثال اور بے مثال بچڑا سلطان زمانہ سلطان کائنات دی جلد آمد دی خاطر جیسا دار دار اتنا دل تڑپ دے اتنا دل مچل دے اتنی بلند صلوات تلاوت نہایت واجب الاحترام بادشاہ حسین دے ماتمی زدار صدات وغیر صدات اداز تیر شاد علی اکبر بادشاہ دے طیب و طاہر بابے دی طیب و طاہر نلین صاف کر کے حضرت اللہ رزق اکٹھا کرنا لین دل اسٹیج میں اپنا نام ترج کر آوانے وعدہ وفا ہو گیا ممبر زیاد جناب دے چہرے دی زیارت آبھن دا مقصد مکمل یقیناً مجلس پاک نو کافی دیر ہو گئی لمبا پڑھنا بھی نہیں جتنا ذہن رکھی بیٹھا او دے وچ چلو اتنا کر دیاں جو مجلس مکمل چ پڑھ دیاں اتھاں شروع کر دا اور جناب دا جتنا مزاج بنے ہم میں اتنا پڑھ دے سا اللہ دی پوری کائنات وچ نبی دیاں ازواج تے بہت نے جنہاں نو پیغمبر منتخب فرمایا یا جنہاں پیغمبر نو منتخب فرمایا اس کائنات وچ 9 7 11 نبی دیاں ازواج تے استعداد نال لیکن جس بی بی دے خرچے نال اسلام دا چرچا ہویا ہے وہ فقط بطول دی ماں ہے تھوڑی مہربانی جانا جس بی بی دے خرچے نال اسلام دا چرچا ہویا وہ فقط بطول دی ماں وہ بی بی کی تنیک پاک کہ جس نو بطول ماں کے ملکۃ العرب دا
حسین دا دن قریب ہے، چلو میں ایک جملہ آکھ دینا تاکہ وہ حصہ مکمل ہو جاوے، چو پھر بانیان دا حکم ہے ایک جملہ مصائب دا پڑھ دیں۔ تسی دن بھی سارا عبادت اچ رہے ہو، رات نو بھی عبادت کر دے پہ ہو، کل پھر روزے نہ لوسو، جزا تھون بی دے بھی، میری دعا ہے۔ اے بی بی مشکل دور اچ محمد نو منتخب کیتا ہے، تو توجہ نہیں فرمائی۔ باقی مستورات سہل دور اچ، آسان دور اچ، جدو دین دی ہر پاسے پکار ہو گئی، ادوں پیغمبر نو منتخب فرمایا۔ اور اس بی بی ادوں نبی نو منتخب کیتا ہے کہ جدو پیغمبر اس بی بی دے کارواں دے سالار بن کے سفر تجارت تے گئے، اور سفر تجارت تو جدو نبی واپس آندے پہ آن تے نبی اڈے شہر تو باہران تے میسرہ بی بی دا نوکر دوڑ کے بی بی کو لایا، جڑا بندہ یہ تھے میرا خیال مجلس مکمل ہو جائے گی، بی بی کو لایا، اسے کہا بی بی میں تین محمد پاک دے فضائل کی سنا ماں، جڑے پاسو لگ دے درخت اس نو جھک جھک کے سجدہ کر دین، درخت نو جھک جھک کے سجدہ کر دین۔ بی بی ادیے چپ کر، جدوں کر دے پہ آنا میں ویندی پئی آئی، پتہ نہیں کسی نو سمجھ آئی گئی یا کسی نے سر تو گل لگ گئی، جدوں درخت سجدہ کر دے پہ آنا تے میں معرفت دیا نگاہاں نال ویندی پئی آئی۔ بی بی منتخب فرمایا اور منتخب ہو گیا، بڑے حسن نال پیغمبر دی بارات گئی اور بارات نال عمران گئے، تھوڑی مرضی اپنی، بڑے حسن نال بارات گئی۔ صیغہ نکاح سرکار ابو طالب پڑھیا، بڑی قریب تم ایک بات جناب تک پہنچانا چاہنا، صیغہ نکاح جناب ابو طالب پڑھیا، ہر کوئی مند ہے، تسی منو نہ منو، طارق جمیل مند ہے، پچھلے ابا محمد علی مرزا انجینئر مند ہے، شیخ الاسلام جناب مولانا طاہر القادری مند ہے، وہ سارے مند ہیں، بنکاح سرکار عمران پڑھے۔ اور اگلی گل بھی اس تو سونی ہے، اگر تو سج کے اور بالکل حاضر ہو کے سنو تو میں پڑھ دینا، صرف نکاح عمران نہیں پڑھیا بلکہ نبی دا حق مہر بھی عمران دیتا ہے، یہ ہاتھ نہیں اٹھیا، وہ اپنا مقدر ہے۔ اے باس پرانی ہو چکی ہے میرے دوستو، نوجوان بھائی، اے باس بالکل پرانی ہو چکی ہے، اور میں اس تے کدی گفتگو کیتی نہیں بھئی عمران کلمہ پڑھیا ہے یا نہیں پڑھیا، پڑھیا ہے یا نہیں پڑھیا، پڑھیا ہے یا نہیں پڑھیا۔ بندے اتنے بیدار نہیں رات دے اس وقت بھی، تو میرا خیال ہے چھت نال بھی تھوڑی داد لگے تے فکرے دا بدل پورا نہیں ہو سکتا۔ او بابا عمران کلمہ پڑھیا ہے تے بھاویں نہیں پڑھیا، اے میں نہیں پتا، پر اتنا میں یقین ہے جدو کلمے نو بھوک لگ دی آئی انہوں کھانا عمران دیندا۔ بندہ کنجوس ہے جیدہ ہاتھ اٹھ سکتا ہے تو پھر اس نے بلند کیتا۔ مہربانی جناب، بار بیٹھے اب آپ تائید دا شکریہ۔ مہربانی جناب، جدو کلمے نو بھوک لگ دیا تو انہوں کھانا عمران دیندا ہے۔ پالیا پیغمبر نو حضرت عمران، محافظت اس کی تھی۔ اتھے میں نے ایک جملہ منہ تے آ گیا ہے، میرا نہیں، پھر ریاض حسین شرط تو والا لے اپنی مثال آپ جنہ دی نیک کمائی ادھی تو ڈھیر ذاکری کھا رہی، انہاں دے ایک جملہ ہے، وہ آدھے نے بھئی یار بندے نو اتھو ہی کام لینا چاہیے دا۔ سرکاری ابو طالب دے 4 پتر نے، کتنے؟ 4 پتر نے، وڈا وڈا بیٹا طالب جن دی وجہ تو کنیت ابو طالب، اس تو چھوٹا بیٹا جناب جعفر، اس تو چھوٹا جناب عقیل، تے ساریاں تو چھوٹا حیدر صفدر، بزرگاں ٹھیک فرمایا علی، جتنے نام بھی لمحہ تھوڑے، جتنے القاب نال پکاراں کم نے، علی
علی وڈا طالب، میرے نال دھورا لو انگلیاں تے، وڈا طالب، چھوٹا جعفر، اس تو چھوٹا عقیل، ساریاں تو چھوٹا علی۔ وہ دینا مولوی وضو کر کے قرآن سر تے رکھ کے مسجد محراب کھلو کے دس بھئیے نا پتران دا کافر پیو رکھ دین یا مومن پیو رکھ دین؟ پتہ نہیں کنو سمجھ آئیے تو کندے سر تو گل لگ گئیے، اے نا پتران دا کافر پیو رکھ دین یا مومن پیو رکھ دین؟ عمران دے عقیدے تے ایمان تے میں باس نہیں کردہ، میں اتنا آدھا کہ عمران دی جھولی کے 2 بچے پل کے جوان ہوئے۔ حاضر ہو بھائی، میں مجلس پوری جناب واسطے پڑھوا، ورنہ میں اپنے ٹائم تو صرف 1.5 گھنٹہ لیٹ ممبر تے کھلوتا، پوری جناب واسطے پڑھدا پیا، ورنہ بانیاں دی طرفوں آکے مصاحب دا جملہ بھی پڑھا تے عبادت پوری آئی۔ 2 بچے پل کے جوان ہوئے، ایک وڈا ہو کے محمد رسول اللہ بڑھیا، دوسرا علی ولی اللہ بڑھیا۔ وہ 2 میں بچے وڈے ہو گئے، دین دے کم آئے، محمد چن بلایا، علی سورج بلایا، میری قدہ نال دیوارہ نال نہیں جیندے بندے نال گلے، محمد چن بلایا، علی سورج بلایا۔ عمران ایڈا پاورفل ہے، اے محمد نو بھی ساتھ لیندہ ہے، اے علی نو بھی ساتھ، ہائے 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 ہائے، عمران ایڈا باپ پیار ہے۔ عمران ایڈا پاورفل، اے محمد نو بھی بلا لیں، اے علی نو بھی۔ ایک مصرع پڑھ دا، کلام میں بڑا کم پڑھ دا اس واسطے کہ میں نصری خطیبہ، ایک مصرع پڑھ دا اس واسطے پڑھواں کہ وقت بچ جاوے، اور اس مصرے دے وچ پتہ نہیں کتنے مناظرے بند نے، کتنے مناظرے بند نے اس مصرے دے وچ جڑا میں پڑھواں۔ عمران دی شان اقدس تو میں صدق کران دا رہنے، بڑا تحمل لال آخری مصرع سننے ہو دے وچ نتیجہ بڑا ہے، میں تاں پڑھواں عمران دی شان اقدس تو میں صدق کران دا رہنے۔ پہلی دلیل، سرور نو پالیا پیو بن کے، جندی شاہد کل سکلینے۔ اگلی دلیل، اندے گھر نو بن کے آئیے اتے خلد برین دی سینے، حیا کر، او کیویں کافر ہو سکتا ہے جندے پتر دا پتر حسین ہے؟ پتہ نہیں کنو سمجھ آئیے تو کندے سر تو گل لگ گئی ہے یار، او کیویں کافر ہو سکتا ہے؟ محمد چن بلایا، سیغہ نکاح حضرت عمران پڑھیا، سیغہ نکاح حضرت عمران پڑھیا۔ 14 سفر نو ملکہ کولے سے بارگاہ شامی 8 بجے جناب دے سلام واسطے حاضر ہو سا، اور 11 نو بھی بشرط زندگی بھائی بابر اللہ کول بھی جس وقت بھی ٹائم بنیا گردی مجلس سے میں ضرور حاضر ہو سا جے کربلا نہ گیا تے، ٹھیک ہے جی، توجہ بحال ہے جا۔ سیغہ نکاح پڑھیا، حق مہر دی گل آئی، اے تے تو انہیں پتہ ہے بی بی دے حیوانہ دے کلے سونے تے چاندی دیا، حق مہر دی گل آئی تے بی بی دے خاندان لیا کیا اتنا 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 اتنا۔ میری اس بندے نال نہیں گل جڑا آکھے کہ محمد غریبان، میری اس نال گل ہے جڑا نبی نو سردار مند ہے، سردار مند ہے، اس بندے نال گل ہے حضرت عمران تیرے کیا کہنے ہو یار، طارق جمیل من گیا ہے تو نکی مسیح تعالی مولوی دیت من سکتا ہے۔ حضرت ابو طالب ابا چھنڈ کے موڈے تے رکھ کے فرمایا جتنا حق مہر آکھن بی بی ملیکہ العرب دے خاندان آلے میں ابو طالب دین واسطے تیار ہاں، کسے پیر نپ کیا کیا سرکار اس بی بی دا عرب و عجم مقروض ہے، اگر سونا چاندی کٹھا ہویا پیوے تے پہاڑے او جتنا ہوندہ ہے، اس بی بی دے 70,000 اوٹ شام والے پاسے جاندن تجارت واسطے سونے چاندی نہ لدے ہوئے، اس بی بی نو دولت دا مان پہ بھی کھیندے ہو۔ ابو طالب فرمایا خاموش، کائنات کسے بھی ایسی چیز نو اللہ پیدا نہیں کیتا جندے تے میرے علی دی حکومت نہ ہو۔ ہائے ہائے ہائے، کوئی بھی ایسی شے اللہ پیدا ہی نہیں کیتی جندے تے میرے علی دی۔ بارات واپس آئی، بارات کیوں ہے
18 رمضان جناب پکا گڑا 5 بجے سلام واسطے حاضر ہے جناب. توجہ بحال ہے جناب. برات واپس آئی. پہلی شب عبادت الہیہ چ گزر گئی. دوسرے دھیاڑے آیت الکرسی دے مالکاں دے ویڑے دے کرسی لگی. تو تھکتے نہیں گئے؟ پڑھیے تھوڑا جیسے ہون دل کردہ پہ پڑھنے. کرسی لگی. اس کرسی تے آکے حضرت ابو طالب بیٹھے. بی بی ملکہ تو عرب چلنا شروع کی تھا. چلنا شروع کی تھا. جناب عمران دے سامنے آکے حیا دا سر جھکا. حضرت ابو طالب اٹھ کے بی بی دے پاک سر تے ہاتھ رکھے اور فرمایا کہ حق مہر تے میں مرضی دا دیتا ہے. دسو میرے گھر دے وچ آئے ہو میں منہ وکھائی اچ کی دے ماں. منہ وکھائی اچ کیا دے ماں. اللہ ذکر پاک دا صدقہ بھائی زندے والد نو مولا شفا عطا فرماوے. اللہ ذکر دا صدقہ تھون صحت یابی عطا فرماوے. جی منہ وکھائی اچ کی دے ماں. تو تھک پہ تو میں تھائیں کلام روک دے سا. منہ وکھائی اچ کی دے ماں. تو بی بی حیا دا سر جھکا کے پلو نو اپنے ہاتھ چ لے کے انٹٹول دے بھی انتہا دے نے اللہ اور تھوڑے کل جڑی سب تو قیمتی شے ہے او تے کل دی میری ہو گئی ہے. جنہوں میں سمجھا نہیں سکیا وہ دا اپنا مقدر ہے. اللہ اور تھوڑے کل جڑی سب تو قیمتی چیز آئی او تے کل دی میری ہو گئی. اگر جواب تے تسی میں ادھا منٹ جملہ اکسو تے آگ کے چپ کر جاسا. اتنی دیر جواب سن کے تسی محسوس نہ کر لیا میں اتنی دیر اگلا جملہ نہ اکسا. سرکار ابو طالب ہلکا جا تبسم فرمایا اور تبسم فرما کے سرکار فرمایا بی بی پوچھ کے مانگ جتنا دل کر دے مانگ اجے میں تینوں ایک محمد عطا کیتا ہے. میں اوہ جندہ پورا وہڑا کلو نا صدقے جاوا. میں اوہ جندہ پورا ویڑا محمد ہے. بی بی فرمایا ٹھیک ہے پھر ہون نہیں منگ دی. کدی منگ سا. اور اس دے ویڑ بڑے بڑے دور آئے. بڑے بڑے دور آئے. بڑے بڑے دور. اس بی بی دی سیرت پڑھنی چاہی دی. بارگاہ مسجد ہر جاتے پڑھنی چاہی دی. کوئی جمعہ دا موضوع ایسا رکھیا جاوے جی دیتے ازواج نبی تے گفتگو ہوئے تے اس بی بی دا دین تے خرچہ پڑھیا جا. اس بی بی دی دین او بابا ایک واری عرب دے جھوٹیاں پگاں آلے چٹے کپڑے آلے جھوٹے چودری تلواراں لے کے نبی دے دروازے تے آگئے. تے نبی دے دروازے تے آ کے انہاں تان نے مارے انہاں کہا یتیم عبداللہ باہر نکل ازی تیرا سر تن تو جدا کرنا ہے. ساڑھے خدا من جھوٹا نہ تے اپنا نہ دیکھن اللہ خدا رائج کرنا چاہنا ہے. پیمبر دے چہرے تے پریشانی دے اثار آئے. بی بی جلدی دے نال مسند تو اٹھ کے نبی اگے ہاتھ بن کے آدھی میرا سردار گھبرا کیوں گئے ہو. یہ جڑے بوے تے آ کے چیلن پہ کر دینے سارے میرے کمینے. ہائے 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 صدقے جاواں جڑے دروازے تے آ کے چیلن پہ کر دینو سارے میرے کمی نے. میں تینے جملہ سناواں جو بی بی دین پالیا کیویں تے دین تے خرچہ کیویں کیتا ہے. بی بی کنڈے چ ہاتھ پا کے کیا فلاں ابن فلاں میرے دروازے تے ننگی تلوار لے کے آئے ہیں. حیا نو آیا تیرا پیو میرا کمی آئی تیری ماں میری کنیز آئی. اوے تیری ماں تے میریاں کنیزاں دی کنیز آئی. روایت آدھی تاریخ حجاز و عرب پڑھ کے دیکھ لو ہاتھ جو تلواراں ہے پہیاں ہاتھ جوڑ کے آدھے بی بی معافی مل سکتی ہے. بی بی فرمایا ہون لگے جاؤ صبح دن چڑھ سی میرا سردار محمد کعبے کلا سی کعبے دے رکن جمانی دے ویڈ ہاتھ پہ سی میں پردے چاہ کے بے جیسا خیمہ لا کے تسی قطار بن کے آوے ہے. وارو واری میرے محمد دا کلمہ پڑھ دے جوے ہے قرضے معاف کروے دے. وارو واری میرے سردار دا کلمہ پڑھ دے جوے تے قرضے معاف کر میں دے جوے. بی بی آکھیا حق مہر ہون نہیں کدی منگسا کدی منگسا. امتحان ہے تھوڑا بھی آج نہیں تھوڑی مہربانی جب آج نہیں کدی منگسا. سرکار ابو طالب آکھیا ٹھیک ہے جدو چاہو منگو. ہون امتحان ہے تھوڑا 16 رجب نو لا الہ الا اللہ دے گھاری چو
محمد رسول اللہ علی ولی اللہ چاہیا تھوڑی مہربانی جانا نبی چاہ کے باہر آئے مرتضی اکھاں کھول گیا نور دا ایک ٹکڑا جڑا وچھڑیا ہویا ہے بابا جی مہربانی وہ نور دے دوجے ٹکڑے نو ملیا لاڈ شروع ہوئے پیار شروع ہوئے ویڑے چایا آ کے جھولے چ رکھیا جھولے چ رکھیا جھولے چ رکھیا لوریاں شروع ہو گئی علی ہو گیا 2 سال دا تے بی بی ملکۃ العرب نماز فجر دے بعد فجر علی کرن پھٹدی پئی آئی اے سونا جیا منظر جڑا فجر دے بعد ہوندا ہے چڑیاں دے آواز دا اس ٹائم او منظر آتے بی بی پاک اٹھ کے آکیا پاک مصطفیٰ آؤ نا میں پاک عمران کل کو جو منگنا ہے تواڈے پہنچن نو میرا سلام ہے جناب تواڈے پہنچن نو میرا سلام اے میں پاک عمران کل کو جو منگنا ہے فرمایا سب کچھ تے تواڈے کول موجود ہے کی منگنا ہے فرمایا اوہی منگنا ہے جڑا کول نہیں تواڈے پہنچن دی کیا بات ہے پہنچتے تسی سارے گئے ہو اگے اگے پاک مصطفیٰ چلے پیچھے پیچھے ملکۃ العرب بی بی چلی سرکار عمران کو لائے پردے دے پچھو کھلو کے نبی دی کنڈ پچھو کھلو کے حیا دا سر جھکا کے فرمایا بابا عمران او یاد کرو نا جدوں میری ڈولی آئی تے تسا آکھیا منہ وکھائیے کچھ منگو تے میں آکھیا جڑی اللہ تے تھوڑے کول سب تو قیمتی شے ہے او تے کل دی میری ہو گئی ہے تے تسا آکھیا میرے کول ایک محمد نہیں میرا پورا بیڑا محمد ہے تے میں آکھیا کدی منگساں تے آج منگا عمران فرمایا منگو میں کوئی غریب ہاں این چادر دا پلو ودھا کے آدیے منہ وکھائیے علی میری جھولی رکھ چاہ بندہ آیا نہیں یار جن دے کول ہاتھ آتے ہو دا جے تائی بلند نہیں ہو سکیا منہ وکھائیے بابر جملہ سنیے مراکی والا لے آؤ منہ وکھائیے ایو علی میرے حوالے کر دے جناب عمران ہاتھ نپ کے این ملکۃ العرب دے ہاتھ چ رکھیا جے میں تینوں 2 سال دا علی سین دے ہاتھ دے نال ٹردا نہ وکھاواں میں مجلس نہ پڑھساں تو کنجوسی کرے تیرا اپنا مقدر علی دی ایک انگلی نبی دے ہاتھ دوجی انگلی ملکۃ العرب دے ہاتھ ایتھے محمد ایتھے ملکۃ العرب درمیان علی ٹردا ودے اپنے ویڑے چ لے آ کے بی بی مصلی وچھا کے سجدے سر رکھے آدھی اللہ تیرا شکر ہے اللہ تیرا شکر ہے اللہ تیرا شکر ہے اللہ تیرا شکر ہے عرش تو آواز بھی آئی تے فرش تو مصطفیٰ دی آواز آئی کیڑی گل دا شکریہ بی بی آدھی میرے تو وڈا بخت آلہ ہے ہی کوئی نہ پورا کلمہ میرا ہو گیا پورا کلمہ توجہ بحال ہے جن پورا کلمہ میرا ہو گیا مصطفیٰ بھی میرا علی بھی میرا اس بی بی دا کتنا خرچہ دین تھا اور پھر شیب ابی طالب دفاع کے سب کچھ لٹایا دین خدا دی خاطر جدو شیب ابی طالب دی اللہ لے جاوے تھوانو مکے شیب ابی طالب حرم کعبہ تو اس پاسے اچھی پہاڑی حاجی گئن تو نہ ویکھیا اسی میں نے بھی سعادت نصیب ہوئی ویکھن جدو شیب پاک نبی خود روایت کر دیں کہ اس بی بی دے دین تے اتنے احسان نے جدو شیب ابی طالب دے وچ بی بی پہاڑی ودی چڑھ دی آئی تے پیراں چ نہ لین کوئی نہ کتنا خرچ ہے دین تے کدی اود دے پہاڑ جتنا سونا چاندی عرب دی عرب پتی مستور دین خدا سب کچھ لٹایا اور شیب ابی طالب دے فاقے کٹے کووڈ-19 دے وچ تواڈے ملک دا جڑا ادوں ہن تے نہ رہیا PMI اور بار بار ٹی وی تے آ کے اعلان کردا ہے کہ صاحب حیثیت لوگ
آسے پاسے والے غربا دا خیال کرو، کاروبار بند نے، انج نہ ہوئے کوئی بھوک دی وجہ تو مر جاوے۔ دنیا دے وچ پہلی مستور جڑی فاقے کٹ کٹ دنیا تو ٹریے او بطول دی ماں ہے، کہندی ہائے بھی نہیں نکلی، جی جی بھلا ہوئے تھوڑا بطول دی ماں، فاقے کٹ کٹ دنیا تو ٹری، اور زندگی دا آخری ویلا قریب۔ دو گلاں اس تو کیتیاں کہ چلو اتھاں مسائب دی کڑی مل جاوے، میں ایک وین چکراں، اے زندگی دا آخری ویلا قریب تے آئی کھلیے پیمبر دے سامنے، بستر تے بی بی سامنے نبی، تے فرمایا بطول دی ماں میں تیرا ممنون، تو میرے ویڑے چاہیے تو فاقے کٹ۔ بی بی چپ، بطول دی اماں درختاں دے پتے کھا دیں، لباس میلا پائے، قیمتی لباس لٹا دیتے، بی بی چپ۔ فرمایا تیرے اتنے احسان نے کچھ وسیعتاں کر۔ تکیے دی ٹیک نال تھوڑی دی بی بی پاک اٹھے تے فرمایا پہلی وصیت ہے، میری پہلی وصیت میں نہ اپنی آبا دا کفن پواوے، میں نہ اپنی درد نہیں پڑے جاندے، چلو ایک آنسو بھی آ گیا تے سین راضی ہو جس، آبا دا کفن پوا۔ فرمایا میں ضرور پویس۔ فرمایا میں چاہنی ہاں میری قبر دے وچ پہلے تسی آپ لیٹو اور تلاوت قرآن کرو، اور ان دے بعد من قبر اچ لٹاوے ہے۔ نبی فرمایا جی میں فرمایا میں اوویں اس وقت گلاں کر دی چپ کر گئی۔ پیغمبرہ کیا یہ تے آسان باتاں، جو منگوں ہیں وہ نو منگیا، جو منگوں ہیں وہ نو منگیا۔ فرمایا اللہ دے نبی آنکھوں تے منگا، اب آدھا کفن پوا سکو تو مہربانی، نہ پوا سکو تو میں ناراض نہیں، میں نے کوئی گلہ نہیں، قبر اچ لیٹ سکو تو مہربانی، نہ لیٹ سکو تو میں اے بھی شرط وصیت معاف کیتی۔ اللہ دے نبی ذرا میرا ہاتھ نپ کے اٹھاؤ، پچھوں دائیاں بستر جوڑیا، بی بی پاک اٹھ کے بیٹھے، سر دی چادر گالچ پا کے، اے ہاتھ کمدہ ہویا بی بی بلند کیتا ہے، تے کمدہ ہویا دوجہ ہاتھ نال رلا کے آدھیے تسی جان دے ہو پتر کوئی نہیں میری ہکو دیئے۔ واہ بھائی واہ، تیری ہائے تو صدقے بھائی، تیرے وینا تو صدقے بھائی، قربان ہو جاوا، جتنی وری آنکھو میری نوکری ہے جناب، پتر کوئی نہیں میری اکو دھی ہے، میرے بعد میری بطول نہ روے، میرے بعد میری دھی نہ روے، میرے بعد میری دھی نہ روے۔ آیا نہیں اس ہفتے بندہ جن دی ہائے نہ نکلے، جدو آکھیا نے میرے بعد میری دھی نہ روے، شیعہ گھر دے بندے دی ہائے نہ نکلی، دکھ لگ سی، نبی منہ پرا کر کے آدھے میرے جیندیاں نہ روسی۔ ہائے قربان ہو جاواں، ہائے قربان ہو جاواں، میں بسم اللہ کرا، جتنی وری آکھو بھائی میری نوکری ہے۔ فرمایا میرے جیندیاں نہ روسی، میرے بعد رج رج کے روسی، تڑپیے تے تڑپ کے آدھیے اللہ دے نبی تو اجازے رسالت دا مالک ہے، معجزات دا مالک ہے، قرآن دا مالک ہے، تیرے ہاتھ تیرے کل تقدیر ہے، اللہ دے نبی مینو حال تے وکھا جڑا تیرے بعد اللہ ہو سی۔ پتہ نہیں کیڑا زدارے جڑا آئے نہ کر سکے۔ نبی اپنا سجا ہاتھ بی بی دے اکھی تے پھیریا، اکھی روشن ہویاں تے وقت نبی ہاتھ چایا، ہاتھ چاہ کے سامنے بلند کر کے آدھے ہون ویک تڑپ کے آدھیے اللہ دا نبی یہ کندہ دربار ہے۔ فرمایا ویکیا کیے رو رو کے آدھی ودیے میں ویکیا دربار دے میرے کوئی بی بی ہے جڑی بہ بہ کے سند دے پرزے ودی چڑ دیے، کوئی تخت لے جڑا ہس دے اللہ مان اللہ مان کرلا کے رون علی ازادار۔ اللہ دے نبی رو کے فرمایا دربار میرا ہے تے ٹکڑے چڑن علی میری دھی بطول ہے،
اللہ دے نبی یہ گل کی تے بی بی چیخا مار کر رونی. دنیا دا دستور ہے کسے دا کوئی نقصان ہو جاوے تے بندے افسوس واسطے جاون او اپنے نقصان دیاں گلاں گن دین یار میرے نال بھی تے ہویا ہے یار ممی تے جیندہ نہیں بدا یار تیرا جوان مریا یار ساڈا بھی مریا یار اسی بھی تے وقت نبھا نہیں گئے یار مولا نال کوئی مرت نہیں جاندا. اللہ دے نبی تسلی واسطے اگلی گل کیتی ہے تے بی بی بستر تے تڑپی ہے رو رو کے آندن خدیجہ اپنی دھی دا دربار ڈٹھئی ہن میریاں دھیاں دا دربار ویکھ شیعہ کیڑا ہے جڑا ہاتھ رکھ دے تے او دا سینے تے نہ آوے. فرمایا وکھا نبی ہاتھ چایا ہے تڑپ کے آدیے شرابیاں دا مجمع ڈھول وگدے پیر کوئی بی بی ہے جندے گل وچ رسیاں نہ جندے ہاتھ وچ رسیاں نہ مارو مارو دی آواز پیان دیے تے آدیے پردہ کرو بتیاں بھجاؤ میں محمد اللہ مانا اللہ مانا. آدھی گئی میری دھی نہ روے میں نے بول کے جواب دیو پورا مجمع پھر نہیں رنی. تابوت واسطے لائٹاں بند پہ کر دیں کیونکہ تابوت اس دی اس دھی دا آنا ہے جڑی بہت زخمی ہے اور بہترے دلیا وے بھی نہ ادھائی مستورات علیہ پاس سے لے جاوے. میں نے بول کے پورا مجمع جواب دیو تو میں دو وین کرا. ہاں بھائی ماتمیوں تو پوچھنا کھلوتے بیٹھے ہر ازادار تو پوچھنا بطول دی ماں کی آندی گئی میری دھی نہ رووے. میں نے دسو مڑ بول کے کوئی نہیں رنی. دسو بھائی ہاتھ چاہو بھائی ماتمی نہیں رنی. بابا رنی بھی بہو ہے مسلمانہ ماریا بھی بڑا ہے. جس بندے دی ہائے نے نکلی رمضان دے دکھان دے وچے بھی دکھ رل گیا میں مطمئن جو میں بھی حصہ تلاوت کر لیا. ایک دکھ اضافے نال پڑھواں رمضان اچ. اچھا علی دے مظلومیت بھی یہ نہیں کہ علی نو ضرب لگی یہ وڈا مصائب. اس ضرب لگنا علی دا وڈا مصائب نہیں. علی دا وڈا مصائب ہے کہ 5 جمادی ثانی والے دیہاڑے علی نو 2 دن ہو گیا نا بطول لکایا. علی چوک چپیا لگدا ہائی تے بندے انگلیاں دے اشارے کر کے ہس دے ان تے ہس کے آدے ان بدلہ پورا ہو گیا تو ساڈے مرداں نو ماریا اسا تیری مستور نو ماریا اسا این ماریا کدی دھیاں دی کن پچھو لک دی آئی اسا این ماریا کدی پتران دی کن پچھو لک دی آئی آدھی آئی میرا حسن جوان. صدای ماتم آوے بھائی تمہید مک گئی دو وین کریے بھائی تو کرلندہ یا اٹھے بانیان دی حسرت آئی جو دیر نلوی پڑھا تبرانگی کراما چلو نان دی حسرت پوری ہو گئی. اللہ اکبر. اوہ مجلس دے اختتام تے علم کیوں آندہ ہے میں دسنا علمدار یاد آوے. ذوالجناح کیوں آندہ ہے مولا حسین یاد آوے. جھولا کیوں آندہ ہے علی اصغر یاد آوے. سیرہ کیوں آندہ ہے جناب علی اکبر یاد آوے. مہندی کیوں آندی جناب قاسم یاد آوے. تو شبیہات ویک کے رونا ہے. میں نے ویکھو علی ہاتھ ویک کے رونا ہے. علی ہاتھ ویک کے روندا ہے. میں سمے تمار تے مالک اشتر علی دے پیر نپ کے آدھے نسی تیریاں شائیاں ویک کے خوشاں تو ڈھائی مار کے کیوں رونا ہے. علی ماتم کر کے آدھے ارمانے اے ہاتھ نالا نہ مڑ مرین دی رہی ہے ان ہتھاں دا دین نو فیدہ ہویا ارمانے ان ہتھاں دا بطول نو واہ واہ. اور یہ رمضان دا مہین نہیں رمضان دے مہینے ضربت دیا مجلسہ تو سن سیں اور تینوں نہ دینا چے درد یاد آسان سوڑ اللہ بھائی تھوڑا جا جدو وین کرا ایکو ڈیلے کر کے آواز کھولے ہیں مہربانی. تو سن سے تے تو روز سے سن سے بھی تے روز سے بھی. آقا وحید قرسانی تیرے مذہب حقہ دے عالم دین نے کم مجلس پہ پڑھ دیا تو نہ فرمایا مومنہ ہو جڑا بندہ چاند ہے قبر دی پہلی رات میری سراندی علی کھلوتا ہوئے وہ بندہ عمل کرے. کیڑا عمل انہاں کیا پڑھن اللہ کوئی ہوئے وہ بطول دے دکھ پڑھے سن کے اچھے وین کر. نوجوان ممبر تے لاندیاں قبلہ دے ہاتھ جات پایا انہاں کیا قبلہ کیڑی وجہ بطول دے دکھاں تے اچھے وین کریے تے قبر چلی آندہ ہے. علامہ رو کے فرمایا ایو بطول جن دی وجہ تو علی پہلا مظلوم ہے
میں تھوڑے مجمع دے مزاج تو واقف ہاں، اس قصر عالیہ دی بارگاہ دی روحانیت تو واقف ہاں. ہاتھ ہی کوئی نہیں عزادار دا ہوئے تے سینے یا سر تے نہ ہوئے وہ قبلہ دے کو ماتم کرن لگ پیا ہو سکیا. علامہ ساڑی نظر اٹھتے حسین وڈا مظلوم ہے. علامہ منہ تے پیٹ کیا شبیر بڑا مظلوم ہے، پر حسین دی زندگی چو دی زوجہ تے کسے ہاتھ نہیں چایا. علی ایڈا مظلوم ہے جن دی اکھی دے سامنے بطول مرین دی رہی، علی چپ کر گیا. ہوئے دیواراں تے ہاتھ رکھ کے آدھی ای بابا تیرے نوکرہ ہائے. اللہ مان جوڑاؤ سنبھلاؤ میں وین کراں تو کرلندو یا صف تو اٹھے. دعا کردہ اس روحانیت علی ماحول چ اللہ دعا کردہ اللہ تینوں کربلا لے جا. میں 21 بار دا زوارہ کربل دے والی دا. میرے یاد ہے اڑ تک میری پہلی زواری آئی. اسی 13 رجب کرن نجف گئے. 13 رجب نجف کرن گئے. اسی نماز زیارت پڑھی. نماز زیارت تو بعد میں مفاتی چاہی جو زیارت پڑھا. پہلے جملے تے چیخا نکل گئی. وہ جملہ کیڑا یا السلام علیکہ یا اول المظلوم. تیری ہائے نکلیے. اسی طالب علم رلا کے ملن گے شیخ سند نو ازا کیا قبلہ میں پاکستانی چوائیاں میں روزہ خانہ علی فاتح خیبر علی فاتح بہدر علی فاتح احد. علی پہلا مظلوم کی میں. علامہ رو کے فرمایا کتھو آیا؟ میں کہ پاکستان. انہوں نے کہا میں سنے ہیں پاکستان دے مومنانو بڑا عشق علی دے ویڑے نو روڑنا. میں کہ شک نہیں قبلہ بندے مٹیاں تے بے کے دھیاں بھیڑا نال لے کے رون دے. میں کہ قبلہ میں پوچھنا آیا علی مظلوم کی میں. انہوں نے نہ پتہ لگ دا علی کیڑا مظلوم ہے جے علی نہ دس دا. میں کہ علی دسے. انہوں نے علی دسے. میں کہ کدوں؟ انہوں نے 19 رمضان نو ضرب لگی ہے علی نو پترہ ہتھا تے چایا. حسن دے ہتھا تے تڑپ کے 3 واری امیر علی آکھیا میں غریباں میں غریباں میں غریباں. حسن چولے نال چہرے تو رت صاف کر کے آدن بابا غریب نہ صدا تیرا حسن رنگا پتر ہے. بابا غریب نہ صدا تیرا حسین رنگا پتر ہے. بابا غریب نہ صدا تیرا حنفیت عباس رنگا پتر ہے. علی آدھے غریبا. بابا پہلے چوکی چو تیرے شیعہ تیرا قاتل نہ پلے. علی آدھے میں وقت بھی غریبا. حسن منہ تے منہ رکھ کے آدھے بابا ضرب دا در دی. علی انج رننے جو 4 سال دا بچہ رون دے جدہ آس سے پاسے دھیانے ہو دے نلگل نہیں جڑا حاضر مکان دا زامنہ. علی تڑپ کے آدھے جگر اچ در دے میں جنت اچ روساں میں محشر اچ روساں میں نور دے ممبر تے روساں. آدھے تو کیوں روسے ہو میرا امیر بابا؟ علی پتران دے گل لگ گئے. حقل مار کے آدھے کہ میں نہ رواں میری اکھی دے وے دیاں رب دے کمی میری بطول مار دے رہے میں چھڑا نہیں سکیا. جہاں کل ہاتھ آئی تو اس ماتم نہیں کیتا. بھائی بندہ بڑا امیر ہے. سونا لبھیرا آواز کھول دیو میرا دل ایک وین میں اس نگریر کر جاواں. رومن لے لوگاں یہ سارے ماتمین دے ہلکے دے ماتمین میں ماتم دی دعوت پیا دینا. بندے آدھے نہیں یار رات دے اس وقت تک کلے نہیں دھیاں بھیڑا نہ لے کے مٹیاں دے بے کے رون دے ودیو. او یار رات نو رون دی وجہ دسیے اسی کیوں ودے رونے آ. چٹے دھیاڑے مدینے دے شہر دے ویر دھیاں دے سامنے ہویا کیا ہے ڈھٹھا بلدہ تاک ہو بطولیو تے جھن خاک تے پئی. سیدائے رہے لگ دے لوگ ہو تڑپ دی. اللہ مان ہاتھ ہی تسینے تے مار بھائی. میری ذاکری دی ابتدا ہے رجوئی صدات میں پردہ کھلا ہے. میں نو عرض یاد لت رٹی ہوئی آئی. علامہ ناصر شہید دی میرے بعد ممبر تے کرسی تے موجودن میں ایو بین کیتا ہو سکتا ہے میں اس تو اکا پڑھیں نہ تے نہ تو سن سکے. علامہ سوٹی دے سہارے اٹھے. علامہ فرمایا غلام باغ رب جانے کتنی زندگی ہے میری طرف شیعہ کے گلر کپڑا پاوی. میں پائی کھلوتا ہاتھ جوڑی میں جوڑی کھلوتا. شیعہ نو اکھیوں ولی دے شیعہ مردے مر جوے آیا بھول کے بطول دے قتل تے سمجھو
کتا نہ کرے آیا علامہ دے ان تھلے بطول آئی اتے بلدہ ہویا تاک آئی اتو فوج لگ گئی او تھلے تڑپ کے آدھی آئی وے یا علی وے جلدیا تروٹ پسلیاں گئیاں میں اجڑی دیا میرا ماتم دا ول نہیں جی کرا جتنی وری اکھو میری نوکری ہے ہر عزادار دا حد سینے یا سر تے آوے میں ماتمی وین کرا تین سلام کرا بڑی دیر دے بعد سر چاہو میں ماتمیاں بڑی دیر دے بعد ایک پاسو دروازہ فضا چایا بڑی دیر دے بعد ایک پاسو دروازہ حسنین چایا جڑے ماتمیوں میرے عل دیکھے آئے رومن علی لوگا اس ویلے بطولہ دیئے تساں چایا ہے علی کیوں نہیں چایا آواز آندے حیدر دا نہ پوجمت موسن دا قتل بھول بنجے آواز آندے میں اتنے ساتھ مارے علی آیا کیوں نہیں علی میں نو چھڑایا کیوں نہیں جڑا بندہ علی ولی اللہ پڑھ دائے فضا ماتب کی تے رو رو کے ادیے نہ روا تیرے قاتلیوں نو سر تے ماتم ہائیو رسیاں پاکے او ہنے گھن گئے نا دربارے ہویو دا دامن پکڑ او چھڑے دے رہے دوویں جنت دے سردارے فضا بطول دے گل لگی ہے تے رو رو کے ادیے رہیے لک دی تیرے آئیو قاتلہ تو اللہ مان پڑھا بھائی ماتمی وین اتھا ہی بیٹھو چھوٹے بھائی اتھے بیٹھو نیازے حسین اتھے بیٹھو میں وین دے بعد برامگی کرو وین میں پڑھدا ماتمیاں واسطے حسین بھج پہ آئے تے نانے دی قبر نو شبیر ہاں دے نال لائے قبر نو ہاں نال لا کیا دے نانا ہر درد میں نو بھول ویسی نانا اے درد ہے جڑا میں نو خنجر ہیٹ بھی نہیں بھولنا نبی آدھے نے کیڑا درد آدھے نانا مدینے دے ایک بندے شام دے بندے نو خط لکھے آئے آدھے لکھ لکھ مبارک ہوئی جڑی بی بی دے بوئے تے رسول رکدا اور رسول دے ٹرن دے بعد او دے در نل میں کیا کیتا اس حسد کے لکھے آیا لکڑیاں مگائیاں در بطول دے آئے پائی لوٹ قرآن دے نزول دے جت رسول رکدا آئیو در میں ساڑے والحسن دی مالو تازیان مارے رو کے ہاتھ جوڑے دی رہی منتمی کرے دی رہی بابے نو سڑے دی رہی ماں حسین دی پورا مجمع کرے سر تے ماتم بطول دا حسد کے لکھ دا پیا ہے جت رسول رک دا آئیو در میں ساڑے والحسن دی مالو تازیان مارے رو کے ہاتھ جوڑے دی رہی اللہ مان آبے ماتمیوں میں بول کے دسو میں کر دینا ویڑ میں بول کے دسو منتاں جو کر دی رہی ہے اس منت منی ہے یا کوئی نہ آدھے او منتاں کر دی رہی میں کیڑا کم کیتا پیر مار کے میں در گرایا ہے آئے بلدہ تاک سیدات آیا ہے آگ دے وچ لپٹ گئی تھی رسول دی شولیا سڑ گئی ردا بطول دی جھڑ پہ گوش وارے ہر پسو